میرے محترمی موقربی میرے آقا و مولا مرشد پاک حضور پیر سید محمد طاہر حسین شاہ بخاری دامت برکاتہ القدسیہ زید بیتہ طول حیاتہ اپنی صدارت کو ایک بندہ ناچیز ہوں بہت بڑی سعادت ملی ہے کہ میں کچھ گفتگو کروں آپ سے سامعین ناظرین حضرات اللہ نے قرآن مجید کے اندر فرمایا توجہ اللہ نے قرآن مجید کے اندر فرمایا اہدنا الصراط المستقیم کہ اللہ دا کلام ہے بندے دی دعا ہے اللہ تعالیٰ بندے کو دعا کیسے کرتا اللہ تعالیٰ کہتے ہیں یہ جو ہے نا سورۃ فاتحہ کے دو حصے ایک توحید ہے ایک دعا ہے یہ دعا ہے فرمایا کہ اے میرے بندیا تو میرے کو منگنا ہے کہ منگنا کی فرمایا منگنا ہے اہدنا الصراط المستقیم اے اللہ تو سانو سیدھے رستے دے سانو سیدھے رستے دے اتے چلا اب پتہ لگا بھائی سیدھا رستہ کیڑا ہے سیدھا رستہ ہے محمد والا سیدھا رستہ ہے نبیوں والا سیدھا رستہ ہے ولیاں والا سیدھا رستہ ہے شہیداں والا سیدھا رستہ ہے صدیقاں والا اور یہ ایویں نہیں بات اگے قرآن مجید کے اندر فرمایا صراط الذین انعمت علیہم اے اللہ تو سانو انہاں لوگاں دے رستے دے اوپر چلا جنہاں لوگاں دے اوپر تو خاص انعام انعام تو سارے دے اوپر ہویا میرے اوپر بھی انعام ہے حضور دے اوپر بھی انعام ہے تہاڈے اوپر بھی انعام ہے اکھا ایک بہت بڑا احسان ہے ہاتھ بہت بڑا احسان ہے کن بہت بڑے احسان ہیں اللہ نے فرمایا قل هو الذی جعل لکم السمع والابصار والافئدہ قلیلا ما تشکرون اے میرے محبوب پاک تجھا فرماؤ کہ اے لوگوں سمجھ لاؤ اے مشرکاں دی طرف اشارہ سی اور تمام لوگاں دی طرف پھر بالعموم سب نے حکم فرمایا قل هو الذی انشأ لکم السمع اللہ وہ ہے کہ جس نے تمہارے کان بنائے والابصار اللہ وہ ہے کہ جس نے تمہاروں دل دیتے نے دل بنائے اللہ وہ ہے کہ جس نے تمہاروں اکھاں دیتیاں نے اکھاں بنائے اکھاں اگر تہاڈیاں چھل لئیاں جاویں کوئی نہیں جڑا تہانوں اکھ صحیح دے سکدا ہو کوئی نہیں جڑا تہانوں دل سے سکتا ہوئے فرمایا قلیل ما تشکرون اتنے احسان میرے ہیں کہ مڑ بھی میرا شکر ادا نہیں یوں تو
ہر ایک بندے دے اوتے بڑے احسان ہیں، بڑے انعام ہیں، پر رب تعالیٰ نے اتنے فرمایا صراط الذین انعمت علیہم۔ اے لوگوں تسی دعا کرو کہ یا اللہ انہاں لوگاں دے رستے دے اوتے چلا جنہاں دے اوتے تیرا خاص انعام۔ وہ خاص انعام والے کون ہیں؟ فرمایا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ انہاں لوگاں دے وچوں پہلے ہے نبی جنہاں دے اوتے خاص انعام، اور پھر ہے صدیق جنہاں دے اوتے خاص انعام ہے، پھر ہے شہداء جنہاں دے اوتے خاص انعام ہے، پھر ہے اللہ دے ولی جنہاں دے اوتے خاص انعام۔ فرمایا اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے۔ بننا ہے خدا کا تو گدا بن ان کا، جو فقیروں کو شہنشاہ بنا دیتے ہیں۔ عقل والوں کے نصیبوں میں کہاں ذوق جنوں، عشق والے ہیں جو ہر چیز لٹا دیتے ہیں، عشق والے ہیں جو ہر چیز لٹا دیتے ہیں۔ انہیں عشق والے دے وچوں ایک عاشق کی بات سنے نا، وہ عاشق کیڑا؟ امام حسین۔ انہیں ہر چیز لٹا دیتی۔ امام حسین عاشقاں دے وچوں عاشق، میرے سونے جیٹھ دا مہینہ 18 جیٹھ 29 حضرت امام علی مقام نے اپنے بچیاں نو شہید کروا چھڈیا، اپنے بھتیجیاں نو شہید کروا چھڈیا، اور اپنے بھنیاں نو شہید کروا چھڈیا، پتریراں نو شہید کروا چھڈیا، بھراواں نو شہید کروا چھڈیا، ساتھیاں نو شہید کروا چھڈیا۔ تے کروایا کس واسطے ہے؟ عشق اللہ تعالیٰ جا کے ہر چیز لٹا دیتی ہے، پر اللہ کا دین نہیں چھوڑیا، محمد مصطفیٰ کا ساتھ نہیں چھوڑیا، حضور علیہ السلام بھی اے دین کو نہیں چھوڑیا۔ میرے دوستا آخر کار اپنے سینے دے وچ بچیاں لگیاں نے، اے پورے جسم دے تے زخم ہی زخم آ گئے نے، پر آپ نے نماز نہیں چھوڑی، آپ نے قرآن نہیں چھوڑیا۔ سانو کنڈا لگ جاوے اسی نماز کے واسطے نہیں جانا۔ تسا بنائی ہے مسجد ہو، پر اس مسجد ادو آباد ہونی ہے جدو تسا میں نمازاں پڑھنے، نمازاں نہ پڑھو سونیا۔ امام حسین سبق بھی یہ دیتا ہے، جان جاوے تو جاوے پر نماز نہ جاوے، جان جاوے تو جاوے پر قرآن مجید کی تلاوت نہ جاوے۔ آخر کار حضرت امام حسین علی مقام دیگر دا دن ہے، دیگر دے وقت ہے، آپ نے 18 جیٹھ تپدی ریت دے اتے دیگر دے وقت جمعے دے دن آ جڑا وقت ہونا ہے دیگر جلدی پئی، کہ آپ نے 2 رکعت نماز نہ پڑھی۔ شمر نے اتوں تلوار چلاون کی کوشش کی تھی، آپ نے فرمایا ایک پیریا انہوں نے شیطان ورگلاندہ ہے، جیڑا مرشد والا ہے انہوں شیطان نہیں ورگلاندہ، مرشد والے کی طرف شیطان نہیں جاتا۔ میرے دوستوں انہیں ان تلوار چلائی، آپ نے فرمایا تسی ایک ایک آ جاؤ، 2 آ جاؤ، 4 بندے سامنے آ گئے ہیں۔ آپ نے فرمایا چارے میرے نال لڑن لگ جاؤ، قیامت آ سکتی ہے، تسی میری گردن نہیں اڑا۔
शिमर अपनी तलवार पीछा करता। उन्हें आख्या वजह की है? फिर आपने फरमाया अगर तू ते मैं लड़ते रहिए क्या मत आ सकती है, शिमर फेल तेरा ही होना है, तो ही मेरा सर कटना है, पर क्या मत आ सकती है जब तक मैं सर सजदे दे विच ना ला जावा तो मेरा सर नहीं जाता। किस तरह मेरे दोस्तों आशिक ने की कम कीता है। अल्लाह अकबर, नमाज नीति है। अल्लाह अकबर का मेहमा अल्लाह बहुत बड़ा है, बहुत बड़ा है। अल्लाह ने फरमाया सोनिया तू मैनू आखदा पिया है अल्लाह बहुत बड़ा है, तो मैं तैनू आख छड्या है हुसैन तू भी इतना बड़ा है कि तेरा नाम जिंदा रहेगा। हुसैन जिंदा है, हुसैन का नाम जिंदा है, हुसैन वाला दीन जिंदा है, कुरान जिंदा है और नमाज जिंदा है। नमाज लोग पढ़ते हुसैन की याद, कुरान पढ़ते हुसैन की याद। मेरे दोस्तों हुसैन पाक ने फिर फरमाया सुबहानक अल्लाहुम्मा व बिहम्दिका, इसका माना है अल्लाह तेरी जात पाक है। बंदा पढ़ता है आम बंदा उस वक्त रब उस वक्त जवाब देता है ऐ मेरे बंदे जे तू मैनू पाक मनी खलोता है ते मैं तैनू पाक कर छड्या मसले ते पाक। वबे हमदे का इसका माना है कि तेरे बहुत हमद हैं, सब तारीफां तेरियां ने। अल्लाह ताला फरमाता है कि मेरे बंदे तू मेरी तारीफ मनी खड़ा है तो मैं तेरी तारीफ बना छली। कोई तैनू सूफी आखी, कोई तैनू नवासी आखी। तबारक कसमों का और तेरा नाम बड़ी बरकत वाला है। अल्लाह ताला ने फरमाया बाकी मेरा नाम बड़ी बरकत वाला है, पर मैं इस नमाज दे सदके तेरे हर काम दे विच बरकत पाऊं। नमाज पढ़ के जेड़ा काम भी कीता जावे ओदे विच बरकत होंदी है मेरे दोस्त। बिस्मिल्लाह पढ़ के जेड़ा काम कीता जावे ओदे विच बरकत होंदी है। आपने फरमाया व तबारक कसमों का व तआला जद्दों का, और तू बहुत बुलंद है, तू बहुत बड़ा बुजुर्ग है। अल्लाह ने फरमाया अगर के तेरी उम्र थोड़ी है नमाजी और इमाम हुसैन की बात अगर के तेरी उम्र थोड़ी है पर मैं तेनू बुजुर्ग बना छड्या, मुत्तकी बना छड्या। वला इलाहा गैरुक इसका माना है कि बंदा का वला इलाहा गैरुक तेरे सिवा कोई इबादत नहीं, तू ही इला है। इला का मैंने होता है माबूद, ये इबादत से लायक तू ही इबादत से लायक है अल्लाह, और कोई इबादत से लायक नहीं। अल्लाह फरमाता है कि तू ये मान गया है कि मेरे सिवा कोई इबादत से लायक नहीं, मैं अकेला हाँ तो बंदा समझ ला तू सच्चा बंदी हो गया। सना बड़ी इस सना का तर्जमा मैं तुहानू सुनाया जो आम मौलवी नहीं सुनेंगे। मैं इस वास्ते सुनाया कि जरा नमाज पढ़ता पता उसका रुतबा रब ताला कितना उसका रुतबा बनेगा। इमाम पाक ने सना पढ़ी है, सना पढ़ के ताबुज़ पढ़िया, ताबुज़ पढ़ के तस्मीया पढ़िया, सूरत फातिहा पढ़ी, सूरत फातिहा के नाल इखलास पढ़ी, इखलास के बाद आप रकू दे विच गए, रकू दे विच आपने तस्बीह पढ़ी, फिर जनाब आला तहमीद पढ़ी, फिर आपने मेरे मौला की तारीफ, फिर तस्बीह सर सजदे दे विच रख के पढ़ी। और सर सजदे दे विच रखना सी जो उत्तों उन्हां ज़ालिमां ने ये तलवार चलावनी चाहिए। आपने पढ़िया सुबहान रब्बियल आला, सुबहान रब्बियल आला, सुबहान रब्बियल आला। मुअर्रिखीन लिखते हैं त्रै बारी आपने पढ़ चुके हैं, चूँकि सुन्नत नबी पाक दी है त्रै बारी पढ़ना, त्रै बारी पढ़े कि तू उसने तलवार चलाई है शिमर ने। अल्लाह ताला ने आसमाना दे ऊते बहुत ज्यादा
فخر دے نال فرمایا اے فرشتو تسی آدھے جدو میں انسان کو اپنا خلیفہ بنایا تسی آدھے انہوں خلیفہ نہ بنا من جفسنو فیہا وجست کتبا اے خون رضیاں کرے سن اے فساد مجسن انسان اچھانو کسے نو بنا لا جبرائیل نو بنا لا میکائیل نو بنا لا اسرافیل نو بنا لا اسماعیل نو بنا لا شتائیل نو بنا لا بڑے بڑے مقرب فرشتے نے انہوں کسے نو اپنا خلیفہ بنا لا رب نے فرمایا کیوں انہیں کہا اسی تیری تسبیح کرتے ہیں اللہ رحمہ نے سکتے ہو کہ ہم دے کامانوں کرتے سرک اس انسان پتہ نہیں تسبیح کرے سی یا نہ کرے سی اے انسان فساد مچا سی اے قتل و غارت کرے سی اے انسان دے رہے اس نے پتہ نہیں کتنے فساد مچاونے نے اللہ نے فرمایا جو میں جاننا تجھے نہیں جانتے قال انی اعلم ما لا تعلمون اب بات سنو اللہ تعالیٰ نے فرمایا فرشتو تسا اس وقت بات کی آئی جدو اصل تمہیں بنان لگا انی جعلم فی الارض خلیفہ تسا اس وقت گل کی آئی آج 18 جو اٹھے تکبیرے تھے میرے محبوب پاک محمد مصطفیٰ دا نواسا حسین اپنی ہر چیز لٹا کے عاشق میں کمی جو اپنی ہر چیز لٹا کے جویں سر سجدے دے وچ پٹھ دے وچ سر سجدے دے وچ رکھ کے میدان کربلا دے اس سر سجدے دے وچ رکھ کے اس کربلا دے میدان دے وچ جویں تسبیح حسین کا پڑھدا سبحان اللہ اسی آواز نال سبحان اللہ فرشتے آ گئے تے انہاں ویکھیا بھی ہے انہاں کیا واقعی جویں حسین پڑھ سجدہ اوپر دیکھیے حضرت ملک کا نظرہ جھکا کے دے نماز لکھڑی امام لکھرا ملک کا نظرہ جھکا کے دے نماز لکھڑی امام لکھرا جہاں تے عاشق ہزارہ گزر حسین تیرا مقام لکھرا پر عاشق کتنے ہیں جہاں پہ عاشق ہزارہ گزر حسین تیرا مقام لکھرا جہاں پہ عاشق ہزارہ گزر حسین تیرا مقام لکھرا ہم حسین اے پلے زہرا دی پاک جھولی اے پلے زہرا دی پاک جھولی تے مل بھی رہی ہے قرآن لولی تے مل بھی رہی ہے قرآن لولی رسول اکرم ملت کفائی رسول اکرم ملت کفائی خدا تو ملنا انعام لکھرا ملک کا نظرہ جھکا کے دے دے نماز لکھری امام لکھرا ایسے امتحان ہے ہر کسی کا غریب دا بھی امیر دا بھی وزیر دا بھی مشیر دا بھی ہر ایک کا امتحان ہے حسین دا بھی حسین پاک نے اپنے امتحان کو کامیابی کی طرف کیوں آنا فرمایا کبھی تجوڑے بہشتوں کبھی تجوڑے بہشتوں کبھی تسنی باو کبھی تسنی باو رتبے دینا ہے آزما کے رتبے دینا ہے آزما کے خدا کا سارا نظام وکرا رتبے دینا ہے آزما کے خدا کا سارا نظام وکرا ملک کا نظرہ جھکا کے دے دے نماز لکھری سبحان اللہ لوگاں دے خاص انعام اے جڑے عاشق ہیں انہاں دے اوتے خاص انعام اے ولیاں دے اوتے خاص انعام
انعام تو سارے دے اتنے ہے نا، پر خاص انعام ان چاہوں جماعتوں کے اتنے، نبیوں کے اتنے، صدیقاں دے اتنے، شہیداں دے اتنے اور اللہ دے ولیاں دے انہاں دے اتنے خاص انعام ہے۔ انہاں دے رستے دے مگر انہاں دے مگر چل سو تے تسی کامیاب ہو جا سو۔ اللہ خود پیادا صراط الذین انعمت علیہم، جن پر خاص انعام کیتا گیا انہاں دے پیچھے اے تہاڈے دوے رستے جڑے ہون آ گئے نا، بہت اندھیریاں آ گئی مصیبتاں، میرے دوستو ولیاں دا دامن نہ چھوڑے، ہر چیز موبائل، میں آج تقریر کے اور پہلے دربار کے اتنے عرض کرتا ہر چیز موبائل، یعنی اے ہون تسی آ کامرہ والے اے چولے پیندے ہو پھر دیکھے ہی نہ اہل حدیث دے اسی سوائے حضور دے کم کو جڑا حضور نے کیتا سب ہو ہیں جھوٹے۔ میں ایک دن دوست کو پوچھا کہ لکھو لو، میں پوچھا یہ دسو کہ آج مسجد کے مینار ہیں یہ حضور بنوایا؟ اس آخیا جی نہیں، اے جی کسی نے لنگر بنوایا اے کیتا حضور کیتے ہیں نہیں، اے کالرا والا چولا حضور پایا نہیں، اے جڑے بٹنا والے ہیں قمیص حضور نے پائے نہیں، اے جڑا قرآن مجید تیرے کول ہے ہوں جڑے چھپتے ہیں یہ ہاں اس کو نہیں، آ جڑی تسبیح تو نبی بنا یہ ہائی نہیں، تے تو والا میں کرنا ہی وہ جڑا حضور نے کیتا اس تو سوا نہیں کی کرنا، اے جڑی تو پگڑی بدھی بنائے پگڑی ہائی حضور نے این بدھی، حضور نے پگڑی این سیدھی نہیں، آج میرا شہر بن گیا نا صبح اس کا کٹ، حضور نے ان المیہ سجن دی، حضور نے المیہ پگڑی بدھی ہے، یعنی ٹوپی دے اوپر پگڑی انہوں دستار سجن دی، حضور نے دستار بدھی تو کہ نہیں پائی بنا، تو سر تو لائی بنا، ایک تو حضور علیہ السلام دی پیروی مل دے یا نبی پاک محمد مصطفیٰ دا سیدھا رستہ ملنا ہے تو اللہ دے ولیوں اور کسے کو نہیں مل سکتا، اللہ دے ولیوں دے قدماں دے وچ ملدا ہے۔ اللہ تعالیٰ میری اور تہاڈی حاضری نو قبول فرمائے، اللہ تعالیٰ مرحوم مقبول متوفی ساڈے پیر بھائی چودھری اللہ دیتا اللہ تعالیٰ انہوں کو بخشش فرمائے، اللہ تعالیٰ انہوں نے درجات بلند فرمائے، جس کا پیر اعلیٰ ہونا نا وہ اعلیٰ پیر مرید کو ضرور جنت میں چلا جائے، ہمیں نیڈا ہی جتنا ہی وہ ربڑیا ہوا ہوئے نا گناہوں دے وچ پر پیر لجپال جس کا پیر منظر حسین شاہ بخاری ہے نا، میرا ایک ہے پھپھیر انہیں مینوں آخیا میں پیر منظر حسین شاہ بخاری کا میں دوسرا اپنا مریض میں کیا ہوتا اتنا قرضے کے نہیں کہ تم یار نہیں ہو کے ہو جائے میں یہاں ہوں اخیر میں آندا کہ میں کیا یا حضرت میری بڑی سفارش کر دی ہے میرے نال بڑا پیار آتا میں کہ یا حضرت خیر مرید کرو اس میں بڑا خیر کا آپ نے فرمایا کام تو اوکھا ہے پر لاجک کلیندی ہے کہ آگ لا جنتی ہو